بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا وچ حاضر ہے۔ تمام ویکھن والے تے سنن والیاں نوں میرے ولوں سلام۔ کوک پاکستان کوک پنجابی دی بڑھوتری لئی کم کر رہیا ہے تے ساڈی ایہہ منگ ہے لوکائی دی آواز دے نال آواز ملا کے، رلا کے اسی کہنے آں کہ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے، کیوں جے ایہہ پنجاب دے لوکاں دی جائز منگ ہے۔ تے اس حوالے نال اسی اپنی ویڈیو راہیں پنجابی دا سنیہا لوکائی تک اپڑا رہے ہاں۔ تے اج دی اس ویڈیو دے وچ اسی لوک گیتاں دا ذکر کراں گے، لوک ریت دا ذکر کراں گے، جیہڑی کہ لوکائی دے وچ پڑھی سنی جاندی ہے تے کئی جیہڑے لوک گیت نیں انہاں دی مصنفین دا پتہ نہیں چلدا۔ مگر اج جیہڑے اسی لوک ریت دا ذکر کراں گے، اس دے شاعر دا پتہ ساڈے کول موجود ہے، اوہ کنے لکھیا ہے۔ تساں اکثر سنیا ہوئے گا کہ اکڑ بکڑ بمبا بو، اکڑ بکڑ بمبا پو، 80 90 پورا 100۔ ایہہ اکثر لوکائی چ بچے چھوٹے ہوندیاں اسی وی بولدے رہے ہاں۔ ہن ایہہ وے کہ ایہہ لکھیا کنے وے؟ ایہہ لکھیا ہے حضرت پیر محمد شاہ بخاری کھنیاروی رحمۃ اللہ علیہ، جنہاں دا مزار مبارک تحصیل گجر خان، ضلع اٹک دے وچ، ضلع راولپنڈی دے وچ ہے۔ تے آپ پنجابی زبان دے بہت وڈے شاعر نیں۔ تے آپ دا کلام پورے پنجاب وچ جتھے پنجابی بولی جاندی ہے، اوتھے سنیا جاندا ہے، پڑھیا جاندا ہے۔ کیونکہ گجر خان دے لوکائی دی زبان، 99% لوکائی دی زبان پنجابی ہے، اس لئی پیر محمد شاہ رحمۃ اللہ علیہ دا کلام اوتھے وی پڑھیا سنیا جاندا ہے۔ اس توں علاوہ خاص طور تے آزاد کشمیر، جتھے کہ آپ دی پیدائش ہوئی سی، اوتھے وی آپ دا کلام بڑے ذوق و شوق دے نال ویاہواں شادیاں دے اتے وی پڑھیا جاندا ہے۔ خصوصاً آپ دی ہیر نوں بڑا مقام و مرتبہ حاصل ہے اور پیر دی ہیر مشہور ہے۔ اس توں علاوہ مانسہرہ، ہری پور ہزارہ اور پشاور تک آپ دا کلام پڑھیا سنیا جاندا ہے۔ اس وقت اسی جیہڑا ہے لوک گیت ہے، بہت سارے لوک گیت مشہور نیں جیہڑے لوکاں دی زبان تے ہوندے نیں۔ میں اک دفعہ چک جھمرا، ضلع فیصل آباد دے وچ جاب دے سلسلے وچ مقیم ساں۔ اک دن بیٹھک دے وچ میں بیٹھا ساں کہ اک بچی چند بچیاں دے نال، اوہ ذرا عمر وچ وڈی سی، گرمی بڑی سخت سی، تے اوہ بچی اگے اگے جا رہی سی تے بچے پچھے پچھے اوہدے دوڑ رہے سن، تے اوہ انہاں نوں کچھ کہہ رہی سی پڑھن واسطے کہ ایہہ پڑھو۔ اوہ بول رہی سی کہ کالی بکری کی منگدی؟ بچے وی سارے بولدے ہن کہ کالی بکری کی منگدی؟ فیر اوہ دوبارہ بولدی کہ اللہ کولوں مینہ منگدی۔ کالی بکری کی منگدی؟ اللہ کولوں مینہ منگدی۔ فیر بچے وی بولدے ہن کہ اللہ کولوں مینہ منگدی۔ اور رب سوہنے دے کرم دے نال اس دن بارش ہوئی، مینہ وسیا تے پانی او پانی ہو گیا تے گرمی دا زور ٹٹ گیا۔ اس طرح ہی ایہہ جیہڑا لوک گیت ہے، لوک ریت، اور بچے پڑھدے آئے نیں، اسی خود بولدے رہے ہاں۔ اکڑ بکڑ بمبا پو، 80 90 پورا 100۔ ایہہ حضرت پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دا ہے۔ اور بہت ودھیا ہے آپ دی ایہہ لکھت ہے کہ اکڑ بکڑ بمبا پو، 80 90 پورا 100، 100 گلوٹا، 100 گلوٹا، تتر موٹا، چل مداری پیسہ کھوٹا، چل مداری پیسہ کھوٹا، پیسے ہیٹھ کھلوتی جنج، جنجوں پچھیا کیہڑا راہ، جنجوں پچھیا کیہڑا راہ، پیر محمد وڈے شاہ۔ پیسے ہیٹھ کھلوتی جنج، جنجوں پچھیا کیہڑا راہ، پیر محمد وڈے شاہ، اکڑ بکڑ بمبا پو، 80 90 پورا 100۔ لو جی، بہت ودھیا اور بہت اعلیٰ ایہہ وی اک بچیاں لئی ایہہ لکھت ہے۔ اور میں سمجھنا پیر صاحب نے لکھ کے جاتکاں لئی، بالاں لئی، بچیاں لئی کہ آپ نے اک انٹرٹینمنٹ وی فراہم کر دتی اے تے اور ایہی وجہ ہے کہ اسیں وی اپنے بچپن دے وچ بولدے آئے آں، سنیا وی، بولیا وی، تے ایہہ مشہور اے۔ اور ایہہ اس گل دی ضمانت اے کہ پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ نے ایہہ لکھیا تے آپ دا ایہہ لکھیا ہویا لوک ریت یا لوک ریت دے مطابق آپ دا ایہہ کلام ہر تھاں مشہور ہویا۔ اور اج وی بچے ایہنوں بولدے نیں کہ اکڑ بکڑ بمبا بھو، 80، 90 پورا 100۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ لو جی، امید اے تسیں ایس ویڈیو توں وی ایہہ لوک ریت دے حوالے نال کافی کجھ سکھیا ہوئے گا۔ ہن میں تہاڈے اگے گزارش کراں گا، تہاڈے اگے بینتی کراں گا کہ جے تساں کوک پاکستان کوک چینل نوں سبسکرائب کر لیا اے تے بہت ودھیا گل، لیکن جے اجے تیک تساں ایہنوں سبسکرائب نہیں کیتا تے تسیں ایہنوں سبسکرائب کرو۔ ایہدے نال نال جدوں تسیں چینل کھولدے او تے اک ٹلی دا نشان وی آؤندا اے، اس ٹلی نوں وی پریس کرو، یعنی بیل آئیکن نوں پریس کرو، تاکہ تہانوں ساڈی ساریاں ویڈیوز پہنچ سکن۔ بڑی مہربانی۔ رب راکھا تے اللہ بیلی۔